بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 16 تاریخ ہو گئی تے جمعرات ہے۔ ماشاءاللہ، اج جمعرات دا دن ہے۔ تے انشاءاللہ منڈی آئے آں، منڈی آ کے پتہ کرنے آں کہ سودیاں دا اج کی ریٹ ہے۔ لاہور بادامی باغ والی ایہہ منڈی ہے۔ تے انشاءاللہ پتہ کرنے آں کہ سودیاں دا کی ریٹ شیٹ، اج جیہڑا نا سودیاں the rate چلدا پیا۔ کوشش کراں گے سودیاں the rate, کیونکہ اج جیہڑا نا سودیاں the rate the پتہ تاں کراں گے کہ دوسرا اج امید بڑی ہے کہ جیہڑا نا کوئی تھوڑے جیہے سودے، جیویں کل تھوڑے نارمل آئے نا، 19-20 دا فرق، اسے طریقے اج وی جیہڑا نا تھوڑا جیہا فرق ہے۔ تے کوشش کراں گے کہ سودیاں the rate پچھاں گے کہ ریٹ اج دا کی ریٹ چلدا پیا، کیونکہ جیویں جیویں نویں سودے ہن نال آ رہے نا، اس طریقے فیر سودیاں دے ریٹ تھوڑا جیہا نارمل ہو رہے نیں۔ انشاءاللہ اجے اگے وی جیہڑا نا تھوڑے دناں بعد ہور جیہڑا نا، ویکھو نا، اک تاں بڑی آئی ٹریفک بہت زیادہ ہے، کیونکہ جمعرات ہے، جمعرات نوں فیر تھوڑا جیہا گاہک وی ہوندا ہے۔ تے کوشش کراں گے ریٹ the کہ اج دا کی ریٹ چلدا پیا۔ لالا، لوکی دا کنے دا پیکٹ ہے؟ لوکی جیہڑی نا، لوکی دا 500 دا پیکٹ۔ تے کریلے؟ کریلے ویچے 800 دا۔ اچھا، 800 دی دھڑی ہے، ٹھیک ہے نا۔ کریلے 800 دی دھڑی ہے۔ تے او بینگن؟ اچھا، 8 کلو وزن ہے، 600 دا بینگن دا پیکٹ ہے، ٹھیک ہے نا۔ ایہہ پیکٹ۔ اگے گاجراں آ گئیاں، گاجراں the rate پچھنے کہ گاجراں کی۔ لالا، گاجر کی ریٹ لائی ہے؟ ہیں؟ 500 دی 5 کلو، یعنی کہ 100 روپے کلو جیہڑا نا اس ٹائم۔ کل نالوں جیہڑا نا اج تھوڑا جیہا فرق ہور ہیگا جیہڑا نا۔ کل وی سستی سی تھوڑا جیہا سودے، اج تھوڑا جیہا فیر ہور نارمل تھوڑے جیہے ہوئے۔ باقی انشاءاللہ اگے کوشش ہور کراں گے۔ گھیا ہو گیا۔ 750 روپیہ گھیا، جیہڑا چنگا گھیا نا، ستھرا۔ حاجی صاحب، مٹر؟ مٹر 2000، مٹر جیہڑا نا 2000۔ اچھا، اج جیہڑے ہے نا ایہناں ٹماٹراں the rate او فیر اج ودھیا ہویا۔ ٹماٹر اج 1600 نوں، 1500 نوں، 1600 نوں، 1500 نوں اج ٹماٹر جیہڑا نا چلدے پئے۔ باقی انشاءاللہ کوشش کرنے آں ہور وی سودیاں دے۔ نویں شلجم، ہیں؟ 700 روپے دھڑی۔ نویں شلجم جیہڑے نا او 700 روپے دھڑی۔ اور جیہڑے گھیا ہے، گھیا اج جیہڑا نا واہوا آیا ہے، گھیا وی آیا ہویا تے مٹر جیہڑے نا او بہت مہنگے۔ لالا، کی ریٹ ہے اج گھیا؟ 900۔ دیکھو، ایہہ ہے کولا گھیا، ایہنوں کہندے لوہاں والا جیہڑا نا، لوہاں والا گھیا، ایہہ او چیز ہے۔ باقی کیونکہ فرقو فرقی ہوندا ہے، فیر تہانوں فرقو فرقی ریٹ دسنا پیندا، جیہو جیہا مال ہووے، اوہو جیہے مال the rate دسنا پیندا ہے۔ کوئی اک ریٹ the ہووے، کوئی اک ریٹ ہووے نا، تے فیر تاں اسی تہانوں کہیے نا کہ اک ریٹ ہے۔ نہیں، اک ریٹ نہیں ہوندا، ایہدا ہوندا مختلف ریٹ۔ جیہو جیہا مال ہووے، اوہو جیہا جیہڑا نا فیر اگے ریٹ we ہوندا ہے۔ لالا، کی ریٹ مٹر؟ مٹر 2000، کیونکہ مٹر نہیں تھلے آ رہے۔ مٹر جیہڑا نا، مٹر اس ٹائم جیہڑا نا، او 2000 نوں آ گیا، حالانکہ پہلے 2500 نوں سی۔ ریٹ توری؟ ہیں؟ توری کی ریٹ؟ 800 دھڑی۔ 800 دی دھڑی۔ توری جیہڑی نا 800 دی دھڑی ہے اس ٹائم۔ بھنڈی آکھیا کر، بھنڈی۔ ہاں، سوری، بھنڈی۔ سوری، سوری، بھنڈی جیہڑا نا 800 نوں دھڑی۔ میں توری کہہ۔ اگے مٹری the rate پچھنے کہ مٹری دا کی ریٹ۔ حاجی صاحب، کی ریٹ مٹری؟ ہیں؟ مٹری وی 2000۔ تے بند گوبھی؟ 900۔ بند گوبھی جیہڑا نا اس ٹائم 900 روپے دی دھڑی جیہڑا نا جا رہی ہے، کیونکہ سودے، کئی سودے مہنگے وی ہن۔ جس طریقے ٹماٹر ہن، مٹر ہن تے بند گوبھی ہے، ایہہ تھوڑا جیہا جیہڑے نا سودے مہنگے۔ اگے جیہڑا آیا نا، اوندا وی ریٹ پچھنا سانوں ضروری۔ حاجی صاحب، مونگری کی ریٹ ہے؟ ہیں؟ 2000 نوں مونگری۔ لالا، مونگری 2000 نوں ہے؟ 2000 نوں۔ مونگری جیہڑا نا 2000 نوں ہے، کیونکہ نواں سودا آیا نا، نویں سودے دی وجہ توں فیر جیہڑا نا مونگری 2000 جیہڑا نا اس ٹائم وکدی پئی ہے۔ اچھا، پالک the rate اوہی چلدا پیا ہے، 250، 200، 250، 200 جیہڑا نا۔ ایہہ ریٹ جیہڑا نا اس ٹائم جیہڑا نا چلدا پیا ہے۔ دیکھو، اک جا کے مٹر 2000، اک جا کے 2200، ٹھیک ہے نا۔ لالا، گاجر؟ گاجر 500 ہے۔ گاجر the rate جیہڑا نا اوہ 500 تے چلدا پیا، ٹھیک ہے نا۔ کیونکہ اگے ماشاءاللہ اچار آلی سائیڈ تے آ گئے کہ اچار دا تہانوں مال دکھائیے کہ اچار دا کی ریٹ شیٹ جیہڑا نا ایس ٹائم چل رہیا۔ چھوٹے بھائی، کی ریٹ اے دوسرا؟ 250 دا جیہڑا نا آملہ 250 دا تے ایہہ والا 150 دا۔ اک 250 نوں کلو، اک 150 دا۔ تے مولی کی ریٹ اے چھوٹے بھائی؟ ہیں؟ 100 روپے کلو۔ تے ہلدی؟ ہلدی 900 دی، 900 دی، 200 دی، یعنی کہ 1000 روپے جیہڑا نا اوہ دھڑی اے، ٹھیک اے نا؟ لیکن ایہدے وچ ہولی بھاری وی چیز ہوندی اے، ایہدے وچ کوئی اکو چیز نئیں ہوندی، اکو چیز ہووے، ٹھیک اے نا؟ تے اکو چیز ہووے، اوہ چکر نئیں ہوندا۔ ایہدے چ مختلف ریٹ ہوندے، ٹھیک اے نا؟ سنگھاڑا، حاجی صاحب، سنگھاڑا کی ریٹ اے؟ 550 دی دھڑی۔ تے دوسری؟ 700 دی دھڑی جیہڑا نا، شکرقندی 700 دی دھڑی اے، سنگھاڑا 550 دی دھڑی اے۔ ایسے طریقے جیہڑے نیں ایہناں دے مختلف ریٹ ہوندے۔ جیہو جیہا مال ہوئے گا، ایہو جیہا ای ریٹ ہوئے گا۔ سنگھاڑے the rate we جیہڑا نا مختلف ریٹ ہوندا اے، کیونکہ اچھا، اچھا، ایہدے وچ تن ریٹ پئے نیں، اک 500، اک 600، اک 700، یعنی کہ ایہدے وچ مختلف جیہڑا نا ایس ٹائم ریٹ ہیگے نیں سنگھاڑے دے۔ ہاں، چنگے ماڑے دا جیہڑا نا ایس چیز دا فرق ہیگا اے کہ جیہڑا چنگا اے اوہ 700 نوں اے، جیہڑا ماڑا اوہ 600 نوں، اودوں جیہڑا ماڑا اے اوہ ہیگا 500 نوں۔ اچھا جی، اج جیہڑا گوبھی اے نا، گوبھی دا کل نالوں ریٹ اج گوبھی دا ودھیا ہویا۔ اج جیہڑا گوبھی نا 650، 600 روپیہ ایس ٹائم چلدی، کل ہیگی سی 500 روپیے۔ لیکن کئی سودیاں the rate جیہڑا نا، 3 لکھ 40-50 دے اتے 30-40 ہزار کمیشن۔ صحیح گل اے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، یس ہو گیا۔ دیکھو نا جی، اوہ کہندے نیں پچھے گوبھی شارٹ ہو گئی اے، اوہدی وجہ نال جیہڑا نا ایس ٹائم مہنگی ہو گئی گوبھی، تاں واسطے۔ حالانکہ کل ایہہ 500 ہیگی سی، ایہہ 500 روپے۔ ونڈ دے، ونڈ دے، جیب وچ نہ ونڈ دے، ونڈ دے ایتھے ای۔ ہاں، ہاں۔ باقی جیہڑے نا سودے، کئی نارمل سودے ہوندے نیں، اوہناں the rate تھوڑا ہوندا اے، کئی اچھے سودے ہوندے نیں، اوہناں the rate ودھیا ہوندا اے۔ اچھا، ایہہ چھوٹے، کی ریٹ بند گوبھی؟ 900۔ گوبھی، کل بند گوبھی 1500 اے، اج 900۔ چقندر 400۔ ہولے بھارے چقندر جیہڑے نا 400، چنگے جیہڑے نیں اوہ 800 نوں دھڑی اے۔ چقندر جیہڑا چنگا اے نا، اوہ 800 روپے نوں دھڑی اے، جیہڑا چنگا چقندر اے۔ باقی اج کل ایہہ کریلا پیا دیسی۔ اچھا، دیسی کریلے the rate پچھیے۔ لالا، کی ریٹ دیسی کریلے دا؟ 600۔ کریلا تھوڑا جیہا سستا ہو گیا اے، بھنڈی سستی ہو گئی تھوڑی جیہی۔ ہاں، کیونکہ پرسوں تاں 1200، 1400 تک بھنڈی گئی اے۔ لیکن ہاں، جے اللہ کرے ہو جاوے تاں۔ یار، ہن ایہہ تے شام نوں بولی ہوندی، کوئی پتہ لگدا کیہڑی چیز مہنگی ملدی، کیہڑی سستی۔ اوہی 1000 روپے گئی اے، اوہی اگے 1200 گئی اے، بس ایہناں بنا۔ کیا انشاءاللہ۔ وی سی آر ہویا، مریم نواز دے بارے گل نہ کر۔ نئیں، اوہنے کوئی غلط نئیں گل کیتا، کوئی اوہنے کوئی گل غلط نئیں ایسی کیتی، اللہ معاف کرے۔ کہ میتھی دا ریٹ، لالا، میتھی کی ریٹ اے؟ 150 روپے کلو۔ 750 دی دھڑی۔ اچھا، میتھی the rate جیہڑا نا کل آلا ای جا رہیا، ٹھیک اے نا؟ میتھی the rate نہ تاں ودھیا اے تے نہ گھٹیا اے ریٹ۔ اگے جا کے پتہ کراں گے کہ کسے کول چنگی میتھی پئی ہوئی، اوہدا کی ریٹ ایس ٹائم جیہڑا نا جا رہیا، کیونکہ ایہہ تھوڑی جیہی ہولی میتھی اے۔ چنگی میتھی دا جیہڑا نا اوہ ریٹ the جا کے پتہ کراں گے۔ باقی اج ماشاءاللہ بڑی رونق لگی ہوئی، منڈی بھری بھری اے ایس ٹائم۔ فل منڈی جیہڑا نا عوام نال جیہڑا نا فل بھری ہوئی اے۔ جدوں فل بھری ہووے نا تے تھوڑا جیہا سودیاں the rate تیز ہو جاندا اے، کیونکہ گاہک فیر زیادہ ہوندا اے، سودے تھوڑے ہوندے نیں، فیر ریٹ جیہڑا نا زیادہ ہو جاندا اے۔ باقی کوشش۔ اوئے، گال نئیں کر۔ ایہہ میتھی دا کی ریٹ؟ گال نئیں کر۔ 700 روپیہ۔ تے دھنیا؟ دھنیا 150 کلو، 750۔ یار، اک تاں پاکستانی جذبات وچ بڑے آندے نیں، کیوں آندے نیں یار؟ ایہہ نئیں ہونا چاہیدا۔ بھیناں ماواں کہندیاں نیں بھئی تسی جا کے سودے خریدو۔ نہیں، اوہ پتہ ای گل کی اے۔ سوری یار، نہیں۔ ڈالڈا گھیو کھانے پئے۔ پتلا بڑا۔ اسلم ولاگ 3۔ ہاں جی۔ باقی انشاءاللہ جی، اج ماشاءاللہ سودے وی تسی دیکھ لو کہ چار چفیرے کس طریقے سودے پئے ہوئے نیں۔ اگر سودا ہے تے گاہک وی ہے، جے سودا نہیں ہے تے گاہک وی نہیں ہے۔ ظاہر ہے فیر جدوں سودے نہ ہون، سودے مہنگے ہو جان گے، فیر گاہک وی نہیں منہ ایدے کردا کہ اسی یار جلدی کتے اودھر چلے جائیے۔ باقی ایس ٹائم جیہڑا سودیاں the rate ہے نا، اوہ بسم اللہ۔ لالا جی کی حال؟ ٹھیک ہے۔ میں کہیا کیسا؟ لالا جی پھلی کی ریٹ ہے پھلی؟ 800 بھائی۔ 800۔ گھیا؟ گھیا وی 800۔ بینگن بڑے پیارے پئے نیں، کی ریٹ ہے؟ 450۔ 450، لیکن بینگناں دا اج ریٹ گھٹیا ہویا، کریلے the rate گھٹیا ہویا، پھلی دا وی اج ریٹ گھٹیا ہویا۔ جیہڑیاں چیزاں the rate گھٹیا ہویا، اوہ انشاءاللہ اسی تہانوں دساں۔ لالا، دیسی کھیرا کی ریٹ ہے؟ 500 دا 5 کلو، یعنی 100 روپے۔ حق بندا، دیسی ہے۔ تے لوکی؟ اچھا، ایہہ اوہی لوکی ہے کہ اج توں پہلے 10 دن جیہڑا نا 1500 تے 2000 نوں آئی۔ لالا، ٹینڈی؟ ٹینڈی 800 دی 5۔ 800 دی 5، 160 روپے کلو، 160 روپے کلو۔ یعنی کہ جیویں سبزیاں زیادہ آئیاں نا۔ ٹھیک ہو، لیکن چلو گزارے مطابق تاں ہے، لوک کھاندے تاں پئے نا، خالی تاں نہیں نا جا رہے۔ لالا، میرے کہن دا مطلب لوک جیویں پریشان ہو کے بھجے ہوندے نا، اوہ نہیں مسئلہ، چیز ملدی پئی ہے۔ دیکھو جی، ایہہ حالات ہے ایس ٹائم منڈی دا، ٹھیک ہے نا۔ جیہڑیاں چیزاں سستیاں نیں، اوہ سستیاں وی تہانوں دسی دیاں جیہڑیاں میں۔ لالا، ساگ کی ریٹ ساگ؟ 200 روپے دھڑی، 200 روپے دھڑی ساگ جیہڑا نا ایس ٹائم، کیونکہ تہانوں پتہ ہے ایہہ وی نواں آئٹم آئی ہے ساگ۔ لالا، بینگن 300، بینگن 300 روپے نیں، جیہڑے گول ہیگے نیں اوہ 450 نوں، جیہڑے لمے بینگن ہن اوہ 300 نوں۔ اج توری دا پتہ ہے کہ توری دا کی ریٹ آیا ہے؟ توری 700، 800، 900، 650۔ اج تاں فیر ایہدا ریٹ we تھلے آیا ہویا۔ ہاں جی۔ لالا، کل تاں بڑی مہنگی سی۔ ہاں جی۔ کل اک بندے کول پچھی اوہ 1500، جے ایتھے آ کے پچھی تے 1200، 1000، 1000، 1200، ایتھے خود آ کے پچھی سی۔ کل مہنگے سی سودے، کل تھوڑے جیہے کوئی اکا دکا سودے مہنگے سی۔ اج جیویں ٹماٹر مہنگا ہو گیا۔ 1000 روپیہ ہی آیا، 700-800۔ منڈی ہے نا۔ ہاں جی۔ ویکھو نا، جدوں شام نوں چیز وکدی ہے بولی تے، پتہ تاں اودوں ہی لگ جاندا ہے۔ اوہدا وادھا گھاٹا ہو جاندا ہے۔ ایہہ بھا مولوی ویکھ لے گٹھا کنے دا لیا، کنے دا گٹھا لیا؟ 350 دا۔ 7-8 کلو وزن ہے، 6-7 کلو وزن ہے۔ باقی جیہڑا نا مولیاں نوں جیہڑا نا ایس ٹائم پچھدا کوئی نہیں، مولیاں نوں بہت گھٹ پچھدا ہے۔ ایہہ سودے جیہڑے نا اوہ زیادہ چلدے پئے، کیونکہ کریلا وی اج سستا ہے۔ تقریباً ادھے سودے جیہڑے نا اوہ سستے ہن، ادھے سودے مہنگے ہن۔ بس ایسے طریقے جیہڑا نا رلا ملا ایس ٹائم جیہڑا نا سودا جا رہیا۔ کوئی ایہہ نہیں ہے بھئی سارے سودے مہنگے ہن۔ ایہہ 1200، لو جی، ایہہ 1200 پئیاں نیں، ایہہ والے 900۔ اچھا، اوہ تے 700، 800 دس رہے نیں۔ اک جا کے 1200، مختلف ریٹ ہے، سارے مختلف۔ کیونکہ منڈی ہے نا، ایتھے کوئی کہوے بھئی اک ریٹ ہے تے اوہ کوئی گل نہیں ہے، اک ریٹ والا کوئی چکر نہیں ہے، مختلف ریٹ۔ آلو اوہی 250، 300، 250، 300۔ پیاز 450 روپے دھڑی، پیاز 450 روپے دھڑی۔ ادرک the rate اوتھے ہی ٹکیا ہویا ہے، اک 500 نوں ہے، اک 650 نوں ہے۔ تھوم the rate 300 نوں ہے، چائنا تھوم، دیسی 250 نوں۔ باقی جیہڑے سودے مہنگے ہن، اوہ وی تہانوں دسی دین کہ ایہہ ایہہ سودے جیہڑے نا ایس ٹائم مہنگے ہن، ایہہ ایہہ سودے جیہڑے نا سستے ہن۔ 300 دے دی جا۔ اج کی گل ہے؟ خیر ہے؟ کی ریٹ اج ساگ ویچ رہیا ہے؟ 200۔ 200۔ ساگ ویکھو نا، 200 ہی ہے۔ پہلے وی پچھیا تے ساگ اوہی 200 اوہناں دسیا، ہن وی اوہناں ساگ اوہناں 200 ایہنوں پچھیا۔